اگر میدان معاشر دے وچ نام اعمال کھبے ہاتھے چ مل گیا تے کی ویکھی جاوے گی؟ آخرت دا میدان ہویا تے بد عمالیاں والا پلڑا بھاری ہو گیا تے کی ویکھی جاوے گی؟ آخرت والے دے اگر حکم مل گیا بھی انہوں دوزخ دے وچ سٹ دیتے تے کی ویکھی جاوے گی؟ وہ کیڑی گل تے مان کر کے بیٹھے ہیں، کیڑی گل تے مان تے فخر کر کے بیٹھے ہیں؟ او دی بارگاہ چ آ جاوے گی نا توبہ کر لویے۔ صوفیاء فرماندے نے کدے کدے نہر دے کنارے بیٹھ جایا کرو تے پانی والے ویکھیا کرو، جڑا پانی ایک باری گزر جاندا ہے کدے پھر واپس نہیں آوندا، اے جڑی تیری گھڑی دی ٹک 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 ٹک۔ صوفیاء فرماندے نے انج سمجھ تیری زندگی دی درخت تے کلہاڑے پہ وجدے نے، اے زندگی دا درخت کٹیا جاؤ رہا تو تے میں قبراں دے قریب جاؤ رہ تے کھڑی دے تاجدار نے فرمایا کہ جیون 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 ہے جھوٹا لارا، موت کھڑی سر اتے لکھاں ساتھوں سونے یارو، اے خاک اندر جا سوتے، اے لکھاں ساتھوں سونے یارو، اے خاک اندر جا سوتے۔ اج بھی سچی توبہ گناہ تو کر کے وے خلوی ہے، اللہ دی رحمتی اج بھی بڑی کریم ہے، اللہ اج بھی کرم کرن والا، ورنہ دارمی شریف دی حدیث اٹھا کے وے خلو، حضور دے صحابی حضرت داعیہ قلبی حضور دی بارگاہ دے وچ آ گئے، آکر کیتی سونیا اپنی جان تے ظلم کرے بیٹھا، حضور نے فرمایا کی کیتا ہے، عرض کیتی کملی والے آؤ اپنے قبیلے دیاں 70 بیٹیاں میں زندہ دفن کر چکے ہوں، عرض کیتی سونے میری بیوی نو بچے دی ولادت دا ویلا میں کم تے جان لگے آؤ، میں آکھیا اللہ پتر تے میں رکھ لویں جے بیٹی ہوئے تے زندہ دفن کر دے میں، عرض کیتی کملی والے میں تے کم تے چلا گیا چند سالاں دے بعد آیا آگ دروازہ کھٹ کھٹ آیا، ایک سونی جی لڑکی نے دروازہ کھولے میں پوچھیا کون ہے، کہن لگی آن والے میں گھر دے مالک دی تھی میں انہوں دسیا میں گھر دا مالک اس لڑکی نے میری لتاں نو جفا ماریا تے رو کے کہندی ہے بابا میں کتھے چلا گیا سے، میں تیریاں راواں میں خودی رہی بابا میں تیریاں اڈیکاں کر دی رہی تے کہنے لگی بابا اولاد اپنے باپ دے سینے لگ دی رہی، میں تینوں اڈیک دی رہی دایا کہندے کملی والے میں اپنی بیوی نو پوچھیا ہے کون ہے، میری بیوی نے آکھیا دایا اینو ماری نا اے تے تیری بیٹی ہے، میری زندگی بن گئی میں دفن نہیں کر سکی، عرض کیتی کملی والے میں اپنی بیٹی نو نال لے لیا، ایک ویرانے دے وچ جا کے گڑا کھودنا شروع کر دیتا، میرے کپڑیاں تے مٹی آوے، لڑکی دوڑ کے صاف کر دیئے تے نالے کہندی ہے بابا آجا بے گھر چلیے تے کہندی ہے بابا آجا باقی کم کل کر لوانگے، دایا کہندے سونیا میں مٹی پائی جا رہا، لڑکی بابا بابا پکار دی رہی، میں مٹی ڈالی جا رہا، جس ویلے لڑکی دفن اور دے قریب آئی، لڑکی کہنے لگی بابا میرے کو غلطی کیڑی ہو گئی معافی دے دے، کہندے نے کی کملی والے میں پھر بھی مٹی پائی جا رہا، لڑکی نے ہاتھ جوڑے
تے کہندی ہے بابا جے تو مینوں کھانا نہیں دے سکدا میں تیرے کولوں کدے کھانے دا سوال نہیں کراں گی مینوں کپڑے لے کے نہ دینا تیرے کولوں سوال نہیں کردی تے کہندی ہے بابا جے میں چنگی نہیں لگدی کدے تیرے سامنے بھی نہیں آواں گی بے بابا دفن نہ کرے آج دایا کہندے نے کملی والیا میں مٹی بائی جا رہا اے سن کے حضور بھی رو رہے حضور دے صحابہ بھی رو رہے صحابہ کہندے نے دایا چھپ کر جاؤ کیوں کملی والے نو روائی پیا جانا جس ویلے گل مکمل ہو گئی بات مکمل ہو گئی حضور فرماندے نے دایا پھر کی ہویا لڑکی کہن لگی کہ بابا دایا کہندے نے سنیا میری بیٹی نے آکھیا بابا چلو دفن کر چلے آئے آخر دا میدان ہونا ہے جدو اللہ دی بارگاہ ہوے گی اس دن پوچھاں گی کیوں دفن کیتا سی دایا کہندے نے کملی والے آؤ میرے لڑکی نے اج کر کے بیٹی نے اسمان وال ویکھیا تے کہندی ہے یا اللہ میں سنیا ہے تیرا ایک نبی ہونا والا جنہیں آ کے دھیاں دیاں عزتاں تے قدراں دسنیاں نے یا اللہ نبی جلدی بھیج دے دایا کہندے نے کملی والے آؤ پھر لڑکی نے ذکر کے یسرب وال چراغی داؤ تے رو کے کہندی ہے کملی والے آؤ ذرا جلدی آ جا دھیاں بڑیاں دفن ہو گئیاں اج دکھی دیاں آوازاں مار دیاں نہیں بیٹیاں دے ننگے سر کھجن والے آ جلدی آ جاؤ اج بیٹیاں تینوں آوازاں مار دیاں نہیں دکھی دیاں اڈیک دیاں نہیں کملی والے آ جلدی آ جا کملی والے رو رہے دایا جس ویلے خاموشی ہوئے حضور فرماندے نے دایا ایک باری گل پھر سنا دے جڑی بیٹی محمد دیاں اڈی کاں کر دی ٹر گئی ہے بس بیٹی دی گل ایک باری پھر سنا جڑی محمد دیاں اڈی کاں کر دی ٹر گئی عرض کیتی یا رسول اللہ حوصلہ نہیں پہلے میں تے معافی لینا ہے حضور نے فرمایا اللہ کریم فرماندہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرماندہ ہے حبیب جڑا جان تے ظلم کرے تیرے بوے تے آ جاوے سفارش تو سی کرے آجے تو سی سفارش کرے آجے اللہ معاف کر دے گا پھر میرے کریم آقا نے جکر کے ہاتھ چکے شہادت نال والی انگلی نال ملائی حضور نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم من عال جاریتین جاء یوم القیامہ انا وہو وضم عصابیہ انگلیاں جوڑ کے حضور فرمایا جنہوں اللہ دو تیاں دے دے دو تیاں کیوں دو تیاں بارے حضور نے کیوں فرمایا ایک اور بات عرض کرا ایک دن کچھ عورتاں حضور دی بارگاہ چاہیے تے آکے کہنے لگے مدینے والیا سارا دین تے مرد ہی لے گئے سارا دین مرد لے گئے جہاد کرن تے مرد کرن تو اڑے پیچھے نماز پڑھن تے مرد پڑھن تو ہاڑی زیارت کرن تے مرد کرن تو ہاڑے کو صفا تے بیٹھ کے دین سکھن تے مرد سکھن عورتاں دا حصہ کوئی نہیں اسلام دے بچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسی انج کرو ہفتے دے بچ ایک دے عائشہ صدیقہ دے حجرے چ آ جایا کرو مصطفیٰ تو ہن تہاڈا دین سکھایا کرے گا عورتاں آندیاں نے ایک دے حضور نہ خطاب فرماندیاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جن دے 3 چھوٹے بچے فوت ہو جان آخرت والے شفاعت کرن گے تے عورت جنتی گے ایک عورت نے سوال کیتا یا رسول اللہ جن دے 3 نہ 2 فوت ہون چھوٹے حضور نے فرمایا او بھی جنتی ایک اور عورت نے سوال کیتا تاجدار مدینہ اگر کسی عورت ایک بچہ فوت ہو جاوے حضور نے فرمایا او بھی جنتی ہے سید عائشہ صدیقہ بھی پیاں سن دیاں نے ام المؤمنین سید عائشہ کل اولاد کوئی نہیں اتنا سنیا تے رو پیاں عرض کیتی کملی والے جن دے 3 ٹر جان جنتی ہے جن دے
دو ٹر جان جنتی ہے جندہ ایک بھی ٹر جائے جنتی ہے عرض کی تی سنیا جندہ ہو بھی کوئی نہ نبی کریم نے فرمایا عائشہ جندہ تین ٹر جان جنتی ہے جندہ دو ٹر جان جنتی ہے جندہ ایک بھی ٹر جائے جنتی ہے فرمایا عائشہ رونا جندہ کوئی نہ ہوئے اندہ شفیع بن کے محمد جو آ گیا سفارش کرنے والا کوئی نہیں اندھی شفاعت سفارش کرنے والا مصطفیٰ جو آ گیا حضور فرمایا من آل جاریتین جا یوم القیامہ انا وہو وزم اصابیہ انگلیاں جوڑ کے حضور نے فرمایا جنہوں اللہ دو دھیاں دے دو کیوں فرمایا اس واسطے کہ لوگ تے زندہ دفن کر دیں دینے اور جن دے کو ایک بھی بیٹی ہوئے ان دے دل فرید صاحب خیال ہوئے بھی کاش دو ہوندیاں تے ممی جنتی نہ ہو جاندہ جنہوں اللہ دو دھیاں دے انہاں دی اچھی پرورش کرے آخرت والے دے جنت چ میرے نال انج ہوئے گا جی میں شہادت نال والی انگلی ہے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا دھیاں لئی پردیس وے بابل دھیاں لئی پردیس وے بابل تے پتنا لئی جگیراں چپ رہنا ممو کچھ نہ کہنا دھیاں دیاں تک دیراں چپ رہنا ممو کچھ نہ کہنا دھیاں دیاں تک دیراں دنیا ڈاڑھی اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے تر جام محبوب جنا دے ناجو دے نا مر دے کھڑی دے تاجدار نے فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا جس ویلے تشریف لے آیا ایک کل عالم دا والی دھیاں نوی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی گرامی قدر حضرات گناہوں تو توبہ اج کریے جی میں اصحابی رسول لگی تھی جی میں داہیہ قلبی لگی تھی اللہ دی بارگاہ آج بھی گناہوں تو توبہ کر لگی اور اسی دنیا تے چھوڑ کے چلے جانا ہے فوت ہو جانا قبران دے بچ چلے جانا کدے چکر لانا بڑے بڑے حسن والے دی قبرہ پڑ گئی